بدمعاش یا ٹریفک اہلکار، ہر ہفتے ایہناں نے کوئی نواں کٹا کھولیا ہوندا۔ پہلا کٹا ہلے افسر بنھ رہے ہوندے آ تے نواں کٹا کھول کے رکھ دیندے آ۔ ایہہ اوہ لوک نیں جنہاں نے قانون دے اپر عمل درآمد کروانا۔ CCTV video ستیانے روڈ دی تسیں دیکھو تے قانون دیاں دھجیاں اڈائیاں جا رہیاں، یعنی کہ اوہ ہیلمٹ جیہڑا اسیں سراں دے اپر لینا، اوہی ہیلمٹ ساڈے سراں دے اپر مار رہے آ۔ ایہناں نے قانون دیاں پاسداریاں کرنیاں۔ فیر سبحان اللہ، اسیں پرچہ وی درج کروا تا، پرچہ درج کر کے اسیں بندے وی پھڑوا دتے۔ وقوعہ کوئی اس طرح ہویا، میں دوناں سائیڈاں دا موقف تہاڈے سامنے رکھ دینا وا، فیصلہ تسیں کرنا وا کیہڑا بندہ سچا وا، کیہڑا بندہ جھوٹا وا۔ پہلے آپاں FIR پڑھ لیندے آں۔ ایہہ کہندے آ کہ اسیں اک موٹر سائیکل نوں روکیا، اوہ رکیا نہیں، اوہنے موٹر سائیکل ساڈے اپر چڑھا دتی، میں ڈگ گیا، اوہنے پچھوں ہور بندے بلا لئے، میری وردی پاڑ دتی، میری دھون تے نشان پیا، میرے منہ چوں خون نکلن لگ گیا۔ خیر، ایس گل دا مقدمہ درج ہو گیا، پولیس بلا لئی گئی۔ ایہہ سارا وقوعہ کرن توں بعد ایہہ بندے جیہڑے آ اوتھے گلی دے وچ روپوش ہو گئے۔ مقامی پولیس موقعے تے آندی آ۔ جدوں مقامی پولیس موقعے تے آ گئی آ، اوہ توں بعد جیہڑی ویڈیو سامنے آئی آ، یقین کرو اوہ افسوسناک آ۔ اوہنوں دیکھ کے کہیا جا سکدا وا کہ ٹریفک وارڈن نہیں ہیگے، ایہہ بدمعاش ہیگے آ۔ ایہہ ساڈیاں تنخواہواں تے پلن والے بدمعاش ہیگے آ۔ ساڈے ٹیکساں دا پیسہ لے کے سانوں ہی لتر مارن والے بدمعاش ہیگے آ۔ مقامی پولیس موقعے تے آندی آ، مقامی پولیس دے سامنے ٹریفک اہلکار بندیاں نوں ہیلمٹ ماردے پئے آ، بندیاں نوں چھتر ماردے پئے آ، بندیاں نوں گھسونڈے ماردے پئے آ، بندیاں نوں مکے ماردے پئے آ۔ ایہہ تاں CCTV کیمرے دی مہربانی آ کہ سارا کجھ CCTV کیمرے دے وچ محفوظ ہو گیا، نہیں تاں پتہ نہیں ایہناں دے اپر کداں کداں دیاں دفعہ لگنیاں سیگیاں تے کداں کداں ایہناں بندیاں نے دفع دور ہو جانا سیگا۔ خیر، مختصر گل ایہہ کردے آں کہ ایہناں بندیاں نوں فیر پولیس نے پھڑ لیا۔ میں ایتھے حیران آں اس پولیس تے وی کہ تہاڈی موجودگی دے وچ اگر ٹریفک اہلکار تشدد کردا پیا، تہانوں نظر وی آ گیا، تسیں ایہہ پرچہ تاں دے دتا، اس غریب دا پرچہ تہانوں نظر نہیں آیا۔ ہونا تاں ایہی چاہیدا سیگا، ٹریفک اہلکار وی اندر ہوندے، ایہہ بندے وی اندر ہوندے۔ لیکن کیوں؟ اوہ کہندے آ نا کہ مجھاں مجھاں دیاں، سمجھ رہے ہو نا، کہ مجھاں مجھاں دیاں آپس دے وچ انج ہوندیاں وا۔ اوہناں نے اپنے جیہڑے پیٹی بھرا سی، اوہناں نوں بچا لیا، جیہڑے ساڈے غریباں دے پیٹی بھرا سیگے، اوہناں نوں پھڑ کے اندر دے دتا۔ ہن فیصلہ تسیں کرنا وا کہ ایہہ بندے ٹریفک اہلکار ٹریفک دے قوانین دے اپر عمل درآمد کرا سکدے آ، جیہڑے انسانی حقوق دی پامالی کردے پئے آ۔ میں وزیر اعلیٰ پنجاب محترمہ مریم نواز نوں کہواں گا کہ میڈم، ایہدے اپر تسیں سیریس قسم دا نوٹس لوو، کیونکہ جدوں تہانوں پیراں والی گل دی سمجھ لگی سی، تسیں اوہتے نوٹس لیا، اوہ کافی حد تک بہتر ہو گیا۔ آہ بے لگام گھوڑے جیہڑے آ نا، ایہہ نہیں وارا کھانے ہیگے، ایہناں the proper علاج کرنا پینا وا۔ خیر جی، جدوں اچھا افسر لگا ہووے نا، تے اوہدی وی گل کرنی چاہیدی آ۔ CTO Faisal آباد رانا ناصر صاحب نے ایس واقعے دا نوٹس لے کے ایہناں ٹریفک اہلکاراں نوں کلوز ٹو لائن کر دتا وا تے انکوائری دا حکم دے دتا وا۔ تے کوئی بہت لمبی چوڑی انکوائری نہیں، جداں دوسرے افسر کردے آ۔ رانا صاحب نے ایہہ گل کیتی اے کہ فوری طور تے انصاف ملے گا۔ اگر ٹریفک اہلکار سچے ہیگے آ تے چپے چپے تے، گلی گلی دے وچ، گھر گھر دے وچ، دکان دکان دے اپر کیمرہ لگا ہویا۔ ٹریفک اہلکار وی اپنی CCTV video کڈھ کے لین، جتھے نظر آندا ہووے ایہناں بندیاں نے اوہدے اپر موٹر سائیکل چڑھایا، ایہہ بھائی صاحب ڈگ گئے، ایہدے نک چوں خون آ گیا، ایہدے منہ چوں خون آ گیا، جتھوں جتھوں وی خون آیا، اپنا خون آ کے CTO صاحب نوں دکھا دین تے ساری گل دا نتارا ہو جائے گا۔ اگر نہ ہویا تے یقین کرو، جداں دا اوہ ایماندار افسر آ نا، اوہنے ایہناں ٹریفک والیاں دے کڈھ کڑاکے دینے آ۔ بہت شکریہ۔